میرا ذکر کر تیرے زندگی دے اندر کھاونا کم ہوے میرا ذکر کھاونا کم ہوے میرا ذکر زیادہ ہوے تیرا پیونا کم ہوے میرا ذکر زیادہ ہوے تیرا سونا کم ہوے میرا ذکر زیادہ ہوے تیرا پڑھنا کم ہوے میرا ذکر زیادہ ہوے تیرا چلنا کم ہوے میرا ذکر زیادہ ہوے زندگی دے اندر اے میرا بندہ اذکر اللہ ذکرا کثیرا سمن لگے فاذکرونی اذکرکم اتنا میں کو یاد کرو میرا بندہ اتنا میرا ذکر کرو میرا بندہ فاذکرونی میں کو یاد کرو سمن لگے میں بھولنا بننا سمن لگے میں بھولنا بننا اٹھن لگے میں بھولنا بننا کھاون لگے میں بھولنا بننا پیون لگے میں بھولنا بننا تو کھاون لگے تے ذکر پہلے میرا کرے آقی بسم اللہ تیری روٹی تو پہلے میرا ذکر ہوئے تیرے پانی تو پہلے میرا ذکر تیرے جسم دے غذا پیچھے ہوئے میرے ذکر والا تیرے روح دی غذا پہلے ہوئے فاذکرونی اذکرکم تو بے کو یاد کر میں تے کو یاد کر تو میرا ذکر کر میں تیرا ذکر کرا تو میرا تذکرہ کر میں تیرا تذکرہ کرا تو میں کو یاد کر کلے کلے تے میں تینوں یاد کرا کلے کلے تو میں کو یاد کر مجمع وچ تے میں تیرا تذکرہ کرا مجمع دے اندر اللہ میرا مجمع تا بندیاں دیا ہے میرا مجمع میرے دوستان دا ہے میرا مجمع میرے جماعتیاں دا ہے میرا مجمع انساناں دیا ہے اللہ تیرا مجمع کیا ہے فرمایا میرا مجمع فرشتہ دا ہے تو میں کو یاد کرو تے میں تیرا تذکرہ کرا فرشتے دے اندر فاذکرونی اذکرکم تو میں کو یاد کرو ول تو اپنے کم وچ لگوے نہیں تے میں اللہ تینو یاد کرے دارا سا قرآن فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون تو میرا تذکرہ کر میں کو یاد کر میرا ذکر کر میں تیرا ذکر کرا اللہ کی میں تو میرا ذکر کرے سے فرمایا جیویں تو مینوں یاد کرے سی میرا بندہ تے میں اعلان کر دے ساں جو کرنا ہے میں اعلان کر دے ساں کہ میں اعلان کرے ساں تے میں آسا فرشتے آؤ فلانا بندہ میرا محبوب ہے فرشتے آؤ اوندا ٹرنا ہے تے میں اللہ دے رحمت پہ کریں گا او سندا بھی ہے تے میری رحمت او بلیندا بھی ہے تے میری رحمت او کھاندا بھی ہے تے میری رحمت او پیندا بھی ہے تے میری رحمت او دے نقل و حرکت دے میری رحمت ہے فرشتے آؤ او بندہ میرا محبوب ہے میں اللہ دے نال محبت کرے گا
تے فرشتے بھی آکھن لگ دے اللہ جو تیرا محبوب ہے وہ سادہ بھی محبوب ہے، وہ سادہ بھی محبوب ہے۔ پھر فرشتے بھی اس بندے واسطے، اس انسان واسطے، اس مومن واسطے، ایماندار بندے واسطے فرشتے بھی دعا شروع کر دیں گے، فرشتے بھی ان واسطے دعائیں شروع کر دیں گے۔ اللہ کرے برادے فرشتے اعلان کرو آسمان دے اندر، فرشتے اعلان کرو زمین دے اندر، فرشتے اعلان کرو دریاواں دے اندر، فرشتے اعلان کرو سمندر دے اندر، تے او ساری مخلوق اس مومن واسطے او استغفار شروع کر دیندے اے پرندے درندے مچھلیاں مکوڑے قبیلیاں اس بندے دے نال محبت کریں۔ اللہ دا ذکر کرنا کتھوں عبادت ہے، بڑی عبادت ہے۔ فرمائے آمن اذکر اللہ ذکر کثیرا، بڑے کثرت دے نال میرا ذکر کرو۔ اتنا اللہ پاک پیغمبر فرمایا میرے امتیو اٹھو تے آکھو اللہ، بہو تے آکھو اللہ، سنو تے آکھو اللہ، کھاؤ تے آکھو اللہ، حتی یقال لک انک لمجنون۔ دیکھنا لا بندہ کہ ایک کیوں جا بندہ ہے، تیری زبان دے اتے اتنا اللہ